بھین بھائی تے پینی اے چائے۔ اج صبح دی پیتی ہوئی سی اوہ چائے۔ السلام علیکم پیارے بہن بھائیو، کیا حال چال ہے؟ میں ٹھیک ٹھاک ہوں، امید کرتی ہوں کہ آپ سب بھی ٹھیک ٹھاک ہوں گے۔ جہاں بھی رہیں، خوش رہیں، آباد رہیں، ہنستے رہیں، مسکراتے رہیں۔ تو یہ ہماری آج کی صبح، آج کے ولاگ کا کرتے ہیں آغاز۔ رہیے گا بہن بھائی ہمارے ساتھ ساتھ، جو بھی گھر کا کام ہوگا، روٹین ہوگی، سب بہن بھائیوں سے شیئر کریں گے۔ تو اللہ تعالیٰ سب نوں اپنے حفظ و ایمان چ رکھے، آمین۔ سب تے اللہ تعالیٰ اپنی رحمت بنائی رکھے۔ اور جو جو وی بھین بھائی میرے چینل تے نویں نیں، لائک کر لین، سبسکرائب کر لین اور شیئر کر لین۔ تو جی ماشاءاللہ ناشتہ کر لیا اور اج بچیاں نوں ٹیوشن دی چھٹی اے اور میں کہیا جی ہن کچن صاف کردے آں اور صاف کر کے فیر کم اے اوہ گھر دا کردے آں۔ اب دیکھتے ہیں مما جی کیا کر رہی ہیں۔ مما جی دھونے لگی ہیں برتن۔ ہاں جی، کم کر لیا سی اور بس برتن دھونا رہ گیا سی، میں کہیا برتن دھو لواں۔ اور اس توں بعد جی بکرے نوں نوانے آں، پانی میں پایا ہلکا ہلکا، لیکن نوایا نہیں ہیگا اجے۔ میں کہیا ذرا برتن دھو کے فارغ ہو کے نا، فیر نوانے آں۔ گرمی اے ظاہر اے، گرمی جیویں آپ نوں گرمی لگدی اے، اوویں جانور نوں وی لگدی اے۔ بکرے نوا رہی آں، پانی توں بڑا ڈردا اے، وی بھجدا اے، کہندا میں نہیں نہاندا۔ اودھروں منیب نے پھڑیا ہویا اے۔ میں کہیا چل گرمی اے، نوا ای دواں۔ کدی ادھر بھج کے جاندا ای، کدی ادھر جاندا ای۔ بہت ڈردا اے پانی توں۔ چھوڑ دے منیب۔ ویکھو ہن کیویں بھجدا۔ چھوڑ دے۔ اوئے، اوپر چڑھ گیا وہ۔ ہن ادھر آئے گا۔ اوئے۔ ایویں کردا اے۔ تو جی ماشاءاللہ کم شم کر لیا، فیر میں دھوتے جی کپڑے، اور کپڑے دھو کے فیر میں اوپر سکھنے پا کے آئی، اور جی سک گئے ادھے گھنٹے بعد، بالکل کڑک ہو گئے نیں۔ دھپ وی لگی اے ماشاءاللہ، اور ہوا وی چلن ڈئی اے، موسم ٹھنڈا اے جی اج۔ گرمی تے ہے لیکن کچھ فرق ای اے گرمی دا۔ اور جی لائٹ ہو گئی جی بند، پکھا ہو گیا بند۔ اور دیکھو ہن کدوں آندی اے۔ لائٹ گئی اور گیس آ گیا جی، ٹائم ہو گیا دوپہر دا ماشاءاللہ۔ اور ہن بنانے جی دوپہر دا کھانا، اور سوچدے پئے جی کی پکائیے۔ ہاں جی، اقرا دسو فیر اج کی بنائیے؟ آلو بینگن۔ آلو بینگن پکائیے؟ ہاں جی۔ چلو جی، فیر اج سبزی والا آن والا ای اے اور فیر لینے آں جی آلو بینگن، فیر بنانے جی دوپہر دا کھانا، ٹھیک اے؟ ہاں جی۔ چلو جی۔ ماشاءاللہ بینگن کٹ کے دھو لئے سی اور آلو وی نال ای کٹ لئے میں، اور ادھر میں مصالحہ وی کٹ لیا اے جی۔ اور ادھر ماشاءاللہ جی پیاز ہو رہے جی براؤن، میں کہیا ذرا براؤن ہو جان، فیر پانے آں جی مصالحہ۔ جی ماشاءاللہ پیاز ہو چکے جی براؤن، اور ہن میں پان لگی جی مصالحہ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اور جی مصالحہ ذرا اچھی طرح بھن کے فیر پانے آں جی بینگن اور آلو۔ اور بینگن نا میں چھل کے پکاندی ہوندی آں، اوویں نا اوہ کالے کالے ہوندے، فیر اچھے نہیں لگدے۔ اور چھل کے بنا لئی دے، فیر مصالحہ جیہا بن جاندا وا اور مزیدار بندے جی۔ یہ دیکھیں جی ماشاءاللہ مصالحہ اچھی طرح بھج گیا اے اور ہن میں کہیا پا دینے آں جی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اور جی ہلکا جیہا دم لا داں گے اور وی سالن فیر ہو جائے گا جی ماشاءاللہ تیار۔ اور گھیو دے وچ ای بھنی دے نیں اور ایہہ چ پانی نہیں پیندا، ایہہ ذرا اچھے بن جاندے آ۔ ہلکا جیہا دم لانے ایہنوں۔ تو میں کہیا ہن ادھر آٹا گنھیا جائے گا، آٹا ٹھہر جائے گا، نرم ہو جائے گا ذرا، اور فیر روٹی بنا لواں گے۔ ہاں، کہ اوہناں دی فریج وی نہیں ہے۔ چلو فریج ہووے نال دیاں دی، ہمسایاں دی کسے دی ہووے، بندہ چلو ٹھنڈا پانی یا کسے ٹائم جیویں اوہنے برف نہیں لائی پھٹے تے، چلو بندہ برف دا کولا لے لوے۔ لیکن پتہ نہیں ہے وی اے کسے دی محلے چ، میں کیہڑا کسے دے گھر گئی، صرف آہ نال دے ایہناں دے گھر جاندی جنہاں دی چوری ہوئی اے، تے یا نال دی باجی توں وی دعا سلام ہے وا، ہور تے کدی کسے دے گھر گئی وی نہیں ہے۔ چلو خیر، اللہ صبور۔ بسم اللہ الرحمن الرحیم۔ تو جی ماشاءاللہ کھانا ہو گیا جی ساڈا تیار۔ ایہہ جی آلو بینگن دا سالن اور روٹی وی بن گئی اے جی۔ آ جائے جس بہن بھائی نے کھانا، ہمارے ساتھ آ کے دوپہر کا کھانا کھائیں اور اللہ دا شکر اے جی۔ Today in class 3, my name is Iqra. تو جی ماشاءاللہ بچے سبق یاد کردے پئے نیں۔ کل ٹیچر نے کہیا سی وی چھٹی اے کل نوں اور تسی گھر یاد کر لینا۔ Class 3, my تو جی کرو تسی یاد۔ جی ماشاءاللہ بکرے نوں گھاہ کھوا رہیا منیب۔ اج اینی گرمی اے، قمیض لاہی ہوئی منیب نے۔ گرمی لگدی پئی منیب؟ نہا لو ذرا۔ اور ایہہ چھت تے لگے جیہڑے پودے، اوہ توڑ کے لیایا منیب بکرے واسطے۔ اچھا، میں کہیا پتہ نہیں کہندا میں نہیں کھانے۔ ہاں، لگا ای کھان لگا ای ہن۔ چلو کھلا دو۔ ہاں جی، میں کہیا چارپائی چھت تے چڑھا کے آواں، راتی ہنیری آ گئی سی اور ہلکی ہلکی بارش شروع ہو گئی اور فٹافٹ چارپائیاں لے کے نیچے آ گئے اسی۔ فیر ایتھے نیچے ای سو گئے سی اور ہن فیر میں لے کے چلی آں جی اوپر۔ اور اللہ کرے اج موسم صحیح رہوے۔ اک چارپائی اپر ای اے اور اک میں کہیا ہور لے جاندے آں اور اتے ڈاہندے آں جی۔ جی، لا رہے ہیں چارپائی۔ ہاں جی، میں کہیا اپر لے کے آواں چارپائی، اور بہت ای اوکھی اے جی چھت تے چڑھانی اے منجیاں نا، بہت آوازاری اے، لیکن فیر بندہ کی کرے، گرمی اے، چڑھانیاں تے پینیاں ای نیں۔ اک منجی اگے ہے اپر چارپائی، اک ہور لے آئی، ساہ چڑھ گیا۔ تو جی روٹی بنا کے میں لے آئی سی ہن اپر، اور سالن تے بنیا دوپہر دا پیا ہویا سی، اوہ گرم کر لیا، اور نال بنائی اے جی کچی لسی، کیونکہ گرمی بہت اے۔ میں کہیا لسی بنانے، نال لسی پینے آں جی اور کھانے آں جی کھانا۔ اج جس بھین بھائی نے کھانا اے۔ ایہہ اے جی ندیم دا کھانا، کیونکہ اوہ بینگن نئیں کھاندے، اس واسطے میں فیر اوہناں واسطے انڈا بنا لیا اور اپنے واسطے سالن دوپہرے بنا لیا۔ اور ہن میں لے آئی جی اپر چھت تے اور کھان لگی آں۔ گرمی اے، پکھا لایا ہویا اے۔ تو جی ماشاءاللہ کھانا کھا لیا سی، میں کہیا برتن چھوڑ کے آواں نیچے اور بنانے آں جی چائے، چائے بنا کے فیر اپر آواں گی اور بسترے وی لے کے آنے آں۔ تو جی ساڈا بکرا اوہ بیٹھا اے اور اسی اپر لے آنے کیونکہ تھلے بولدا وے، کلا رہندا کوئی نئیں، فیر ایویں لاگے بنھ لئی دا اور سکون نال بیٹھا رہندا اے۔ تو جی چائے بنا کے میں لے آئی سی اور اج جس بھین بھائی نے پینی اے چائے، اج صبح دی پیتی ہوئی سی اور چائے نئیں سی پیتی، کھانا کھادا سی، میں کہیا چائے پیئے پہلے۔ تو جی پینے آں فیر چائے۔ گرمی تے ہے وا، لیکن چائے وی ضروری پینی اے، کیونکہ ظاہر اے وی ساڈا، کی کہندے ہوندے، پٹرول آ، جنا چر پیئے نا اسی چلدے نئیں ہیگے، تے ایہہ تے ضروری اے نا۔ تو جی اسی کردے آں اپنی ایتھے ویڈیو دا اینڈ، فیر ملاں گے بھین بھائی اچھا جیہا ولاگ لے کے۔ تہانوں ساڈی ویڈیو پسند آئے تو لائک کیجیے، شیئر کیجیے، سبسکرائب کیجیے اور ویڈیو ساڈی فل واچ کیجیے۔ جو جو وی بھین بھائی سانوں پاکستان، انڈیا، بیرون ملک توں دیکھدے پئے نیں، سب نوں السلام علیکم۔ پاکستان زندہ باد، اللہ حافظ۔ اور آ جائیے، چائے پی لیں ہمارے ساتھ۔